شان بلند صدیق عمر دا کول نبی دے ستے ہیں شان بلند صدیق عمر دا کول نبی دے ستے ہیں شان بلند صدیق عمر دا کول نبی دے ستے ہیں شان بلند صدیق عمر دا کول نبی دے ستے ہیں شان بلند صدیق عمر دا کول نبی دے ستے ہیں شان بلند صدیق عمر دا کول نبی دے ستے ہیں شان بلند صدیق عمر دا کول نبی دے ستے ہیں پڑھ قرآن تے علم ہوئے سیا رتبے نہ دے اونچے ہیں ہاں پڑھ قرآن تے علم ہوئے سیا رتبے نہ دے اونچے ہیں اور جیندیاں صفتاں اللہ دسیا تو کیوں شان گھٹیندا ہے جیندیاں صفتاں اللہ دسیا جیندیاں صفتاں اللہ دسیا تو کیوں شان گھٹیندا ہے رضی اللہ عنہم والے یار نبی دے سچے ہیں رضی اللہ عنہم والے یار نبی دے سچے ہیں شان بلند صدیق عمر دا کول نبی دے ستے ہیں پڑھ قرآن تے علم ہوئے سیا رتبے نہ دے اونچے ہیں مشکل جلو بیان ہے بطور کافیہ تسی عام طور تے بیٹھکا تے دکانہ تے جملہ بلندے ہو سو تے میں منکر صدیق اکبر تے عمر واسطے جملے آدھا پیانے توجہ کہ مومن تا او مومن ہوندہ ہر دائے پاک صحابہ تو مومن تا او مومن ہوندہ مومن تا او مومن ہوندہ ہر دائے پاک صحابہ تو وقت دن جو اصحاب نبی نو او کائنات دل اچھے ہیں اوارا لفنگے بندے نو لچ آدھن پھر سن مومن تا او مومن ہوندہ ہر دائے پاک صحابہ تو مومن تا او مومن ہوندہ ہر دائے پاک صحابہ تو وقتن جو اصحاب نبی نو او کائنات دل اچھے ہیں وقتن جو اصحاب نبی نو او کائنات دل اچھے ہیں پڑھ قرآن تے علم ہوئے سیا رتبے نہ دے اونچے ہیں اور اس تو بھی اونچا شعر توجہ فرماؤ قرآن دی آیت نال کہ از ہو ما فی الغار دی آیت پڑھ کے جو سمجھیں دے نہیں از ہو ما فی الغار دی آیت از ہو ما فی الغار دی آیت پڑھ کے جو سمجھیں دے نہیں غاصب آکھن والے سارے فوکن والے کتے ہیں یار پردہ میں کلوتا ڈرے تسی بیٹھے ہو عقیدہ دی بات ہے دفاع نموس صحابہ ہے کچھ بولو سبحان اللہ پھر سنما چاہنا از ہو ما فی الغار دی آیت پڑھ کے جو سمجھیں دے نہیں از ہو ما فی الغار دی آیت پڑھ کے جو سمجھیں دے نہیں باس بیا کھن والے سارے فوکن والے کتے ہیں باس بیا کھن والے سارے فوکن والے کتے ہیں پڑھ قرآن تے علم ہوئے سیا رتبے نہ دے اونچے ہیں اور روحا ماہو بینا ہم تو پڑھ کے حق تے نہیں آیا روحا ماہو بینا ہم تو روحا ماہو بینا ہم تو پڑھ کے حق تے نہیں آیا تو کیا جانے شان تیری سوچا تو بھی اونچے ہیں تو کیا جانے شان تیری سوچا تو بھی اونچے ہیں پڑھ قرآن تے علم ہوئے سیا رتبے نہ دے اونچے ہیں اور ساجد شان صحابہ سن کے دل سنیا دا ڈھلتا ہے جندہ دل ٹھردہ بیٹھا اچھا کے سبحان اللہ اسی سنی نبی دے دیوانے حضور دے صحابہ دے غلام حضور دے آل دے نوکر ساجد شان صحابہ سن کے دل سنیا دا ٹھردہ ہے ساجد شان صحابہ سن کے دل سنیا دا ٹھردہ
ہے عشق صحابہ من وچ رچیا کھو اسا پیار دے جوتے ہیں عشق صحابہ من وچ رچیا عشق صحابہ من وچ رچیا کھو اسا پیار دے جوتے ہیں پڑھ قرآن تے علم ہوے سیا رتبے نا دے اونچے ہیں شان بلند صدیق عمر دا کول نبی دے ستے ہیں